بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آر جے ندیم الرحمن، کی حال ہے تہاڈا؟ امید ہے کہ تسی سارے بہت چنگے، بہت ودھیا تے بہت مٹھڑے ہووو گے تے رب سوہنا کرے کہ تسی ہسدے کھیڈدے مسکراندے رہوو۔ 10 مئی یوم معرکہ حق، پاکستانی تاریخ دا اوہ معرکہ جنہے پاکستان دی عزت اور وقار دے وچ بہت وادھا کیتا۔ حکومت پاکستان نے جدوں کہندے نے انڈیا دے آپریشن سندور دے جواب دے وچ ایہہ فیصلہ کیتا کہ اوہنوں بھرپور جواب دتا جائے، تے اک آپریشن بنیان المرصوص افواج پاکستان نے شروع کیتا۔ بنیان المرصوص، سیسہ پلائی ہوئی دیوار، اور الحمدللہ افواج پاکستان نے ایہہ ثابت کیتا کہ ایہہ اوہ فوج ہے جیہڑی کہ سیسہ پلائی ہوئی دیوار ہے۔ انشاءاللہ ملک دی حفاظت لئی اسی افواج پاکستان دے نال ہاں۔ پوری قوم نوں یوم معرکہ حق بہت سارا مبارک ہووے تے تہانوں بہت ساریاں ودھائیاں دیاں۔